پاک کے شان نال میدان مباہلہ چ ٹرے جویں قرآن نے آکھیا سی ابنانا و ابناکم نسانا و نساکم انفسنا شیعہ سنی بھائی یاد رکھنا میدان مباہلہ 6 سال دے سن کریم کربلا امام حسین 7 سال دے امام حسن مجتبی 31 سالہ پاک مرتضی 61 سالہ خود مصطفیٰ 16-17 سالہ سیدۃ النساء اب مدارج نبوت میرے ہاتھ وچ ہے مدارج نبوت شاہ عبدالحق محدث دہلوی شیخ الکل فی الکل میں ایک جگہ آکھیا شیخ الکل فی الکل ایک بندہ کہندا بالکل شیخ الکل دا مطلب ہر علم وچ استاد برادران اسلام دے اہل سنت دے 10ویں صدی دے عالم ہیں لیکن بڑی پیاری گل لکھی ہے انہاں بڑا اچھا یہ لفظ اور بڑا اچھا سلسلہ درج فرمایا کہ 5 کے شان نال میدان مباہلہ چ ٹرے شاہ عبدالحق محدث دہلوی کہندے جدوں 5 میدان مباہلہ دی طرف ٹرے 6 سال دے کریم کربلا امام حسین پاک رسول نے اج کچھڑ چکے اس سینے نہ لایا 7 سال دے امام حسن مجتبی مصطفیٰ نے کھبے ہاتھی انگلی مبارک پکڑائی اگلا جملہ بڑی معرفت والا ہے شیعہ سنی بھائیو سید و مومن 5 میدان کیویں ٹرے اگے اگے پاک مصطفیٰ پیچھے پاک سیدہ پیچھے پاک مرتضی اگے پاک مصطفیٰ پیچھے پاک سیدہ پیچھے پاک مرتضی میدان مباہلہ مصطفیٰ نے قدم جانا مصطفیٰ نے قدم تے سیدہ زہرا نے قدم رکھنا جناب سیدہ نے قدم جانا جناب سیدہ دے پاکیزہ قدمہ دے نشانات مولا علی نے قدم رکھنا او کروڑ سلام حسنین دی ماں نو جدے پیراں دے نقش دا بھی پردہ ہوے انہاں نو زہرا کہندے پیراں دے نقش دا اللہ محمد مال محمد واجے لپارا دے بس اگے اگے نبی پیچھے معصومہ پیچھے امام اگے نبی پیچھے معصومہ پیچھے امام شیعہ سنی بھائی اس ترتیب نال مصطفیٰ اپنی اہل بیت نو میدان مباہلہ چ لے کے ٹرن تاکہ آن والیاں نسلاں نو پتہ چل جائے نبی تے امام دے درمیان عصمت شرط ہے جڑا معصوم نہ ہوے نہ نبی بن سکدا نہ امام بن سکدا ہے شیعہ سنی بھائیو 5 دن پاک دی میدان مباہلہ 5 دن پاک دی میدان مباہلہ چاؤن دی ترتیب ہو رہے تے 5 دی میدان مباہلہ چ بیٹھن دی ترتیب آدھا گھنٹہ حاضری میں دے دیتی آدھا گھنٹہ ہور حاضری دیاں اکالی چادر دے صحبان تھلے 5 دن پاک میں تشریف فرما ہوئے دوزانو ہو کے پاک مصطفیٰ بیٹھے اگے مولا علی نے بٹھایا سجے امام حسن کھبے امام حسین پیچھے جناب سیدہ برادران اسلام دی کتاب تفسیر بیضاوی پہلی جلد صفحہ 142 طبع مصر وچ لفظ درج نبی پاک جدو میدان مباہلہ تشریف فرمائے پاک رسول فرمایا میدان مباہلہ تشریف فرماؤ کہ میرا ویر حسن میرا پتر حسن میرا پتر حسین میرا ویر علی میری بیٹی زہرا اذا دعوت فامنو مصطفیٰ فرمایا دعا میں کرنی ہے آمین تساں آکھنا ہے دعا میں محمد نے کرنی ہے اور مسلمانہ مر جانا جہان چھڑ جانا ہے زیدہ علاج حکیم لقمان کو بھی نہیں سی پاک رسول نے اپنی دعا دی قبولیت دی شرط اہل بیت دی آمین نو قرار دیتا ہے اور مسلمانہ جدو اہل بیت تو بغیر رسول دا گزارا نہیں غلام رسول دا گزارا کیوں ہوئے گا توجہ ہے دعا ہوئی قبول ہے جدو وچ اہل بیت دی شمولیت دعا ہوئی قبول ہے جدو وچ اہل بیت دی شمولیت فرمایا دعا میں کرنی ہے آمین تساں آکھنا ہے پنڈال میں تو دسا سائی بھی میدان مباہلہ چ کلے نہیں سڑائے 3 پتر نال لے کے آئے سن 2 پتر لے کے آئے سن ایک دا نام تاریخ سبگا لکھا دوسرے دا نام عبد المنعم 2 تیاں لے کے آئے سن ایک دا نام سی مریم دوجی دا نام سی سارا جدو 5 میدان مباہلہ چ بیٹھے انہاں سائیاں چوں عیسائی بول کے کہندا جڑے میدان مباہلہ چ آئے سن تاریخ یعقوبی وچ ایک عیسائی بول کے کہندا واللہ قد جسا محمد کما یسن بجن دل مباہلہ تے عیسائی بول کے کہندا منو انجیل مقدس دی قسم محمد میدان وچ میں بیٹھے نے جویں نبی بیٹھے نے میری نبی دے بیٹھن دے انداز تو پتہ چل گیا آخری نبی حسنین دا نانا زہرا تا پاک وہ ویلے کرد بن القما جڑا میں تہاں دسیا پادری دا نکا پرا سی کرد بن القما بول کے کہندا سائیو دھیان تے مارو تانوں سمجھ نہیں پئی آوندی او جدوں دے 5 میدان چ آئے نے زمانے دے حالات ہی بدل گئے نے کہندا ویکھو تے صحیح درختاں تو پتے چڑھن لگ پے گھونسلے چ پرندے اپنے آپ نوں باہر سٹن لگ جڑا پرندے چوگا چوگے ہے ذاکر صادق شاہ جی منہ چ باہر کڈن لگ آ پہاڑاں تو کالا دھواں اٹھن ڈیا سرخ سیاہ نیری چلن لگی بارش دا موسم کو نہیں سرد بدل گادا ہے کرد بن القما کہندا سائیو منوں انج لگدا ساڈے تے عذاب نازل ہون لگا جڑا حضرت یونس علیہ السلام دی قوم تے نازل ہویا سی تفسیر نصف وچ موجود ہے اس ویلے نہ سائیاں دا لاڈ پا دی ابو حارثہ دی عمر 120 سال سی بول کے کہندا یا معاشر النصارى انی لا ارى وجوها لو اقسمت اللہ یذیل جبل من مکان لزال بها لاڈ پادری بول کے کہندا سائیو میرے
میرے سمیت کوئی بھی انہاں پنجاں نال مبالا نہ کرے. کیوں؟ میں میدان وچ نورانی چہریاں دی زیارت کرنے اگر پہاڑ نو حکم دین پہاڑ اپنی جگہ چھڑ جائے. کہندا فلا تباہلو فتح لکو ولا یبقى على وجه الارض نصرانی لا یوم القیامہ. پادری کہندا اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. پادری بول کے کہندا میرے سمیت کوئی نہ پنجاں نال مباہلہ نہ کرے وگرنہ آسمان تو ایک ایسی آگ برسے گی قیامت تک ایک سائی بھی دنیا تے باقی نہیں رہے گا. شیعہ سنی بھائیو انہاں سائیاں نے میدان مباہلہ ہاتھ جوڑ کے پنجاں کولوں معافی مانگ لئی. انہاں کہیا سی مناظرہ اگے ہار گئے ہاں مباہلہ کر نہیں سکدے عذاب الہی دے نازل ہون دا خطرہ ہے. اسی تانوں سالانہ 3 اٹھ 3 تلواراں 3 نیزے 3 زیرہ 3 گھوڑے دیاں گے 2000 جوڑے دیاں گے جہدے چک جوڑے دی قیمت 40 درہم ہوئے. اور 73 پنڈ نے سائیاں دے کوئی مسلمان اتھوں لگیا 3 دن اسی مہمان نوازی کریں گے معافی چاہنے ہیں. صلح ہو گئی صلح نامہ لکھا میرے مرشد علی نے اپنے ہاتھ نال. لا میرے نبی دل میں غیب دی گل بھی سن. شیعہ سنی بھائی جدو پادری میدان چھڑ کے ٹرن لگا میرے پاک نبی ارشاد فرمایا ابو حارثہ پادری میں محمد پہ کہنا تو گھر جانا ہے سونا ہے اٹھنا ہے اٹھتے پلان پٹھی رکھ چھڑنی. پادری کر گیا ستا اٹھیا اٹھتے پلان پٹھی رکھی پلان سدھی کرن لگا. یہ دماغ میں گل آئی یہ تو محمد نے منو میدان مباہلہ چی آگ چھڑیا سی. شیعہ سنی بھائی سائیاں دے پادری نو نجران جا کے اچھی آواز نال کہنا پیا اشہد ان محمد رسول اللہ. شیعہ سنی بھائیو میں چند منٹہ تو انہوں سارا مبالہ سنا دیتا ہے کہ پاک رسول نے کیویں نجران دے سائیاں نو خط لکھیا کیویں سائی مدینے آئے پاک رسول کو مناظرہ ہارے کیویں حضور نے مبالے دی دعوت دیتی کیویں 5 میدان وچ آئے کیویں اسلام نو فتح حاصل ہو گئی کیویں اسلام پھیلیا. یاد رکھیں مسلمانہ کسے غفلت وچ نہ رہیں. اسلام کسے لم ٹینگ دی تلوار نال نہیں پھیلیا پنجاں دے کردار نال پھیلیا. اسلام پنجاں دے کردار نال. اچھا مبالہ میں سارا سنا دیتا. ذاکر صاحب اس مبالے چ مینوں کی لبا تانوں کی حاصل ہویا. میں کوئی 36 کو نتیجے کڈنے آئے تے مبالہ تے تات 36 12 اج سن لو 24 اگلے سال سائی. میرا شیعہ سنی بھائی پاک رسول تو بعد حضرت علی علیہ السلام سرکار حسنین کریمین سیدین طیبین شریفین جناب سیدہ تو علاوہ کائنات وچ کوئی ہور بھی ہستی افضل ہوندی پاک رسول اونوں بھی میدان مباہلہ چ نال لے کے ٹر دے. پہلا نتیجہ. دوسرا نتیجہ اگر پاک رسول نوں ہور بھی کسے نال پیار ہوندا او مبالے وچ نال ہوندا. او مسلمانہ آج دی مجلس وچ میں اہل بیت دے بچیاں دی شان پڑھی ہے جدے تو امت دے بڈھے رہ گئے نا. او جے کوئی رسول دی اور بھی سکی تھی ہوندی اور بھی کوئی بابا جی اور بھی کوئی سکی تھی ہوندی حسن شاہ جی اور بھی سکی تھی ہوندی رسول دے نال مباہلے چ ہوندی. ایک مناظرے بندہ منوں کہندا ایڈا نہ بن تے میں کہا کیڑا بناؤں. اگر رسول دیاں تیاں ہے سن چونکہ مبالہ 9 ہجری نو ہویا اس ویلے باقی تیاں مر گئیاں سن زندہ ہوندیاں تے رسول اللہ میں کہا چل تیاں تے مر گئیاں سن جوائی تے زندہ سی اونوں ہی پھڑ لے ہوندے. بھائی امیر جعفری صاحب فرما رہے نے اللہ نو برداشت نہیں سی کہ زہرا دے نال کوئی ہور بھی رسول دی تھی ہوئے تے شریک بن جائے. سونی گل کی ذات کلی جناب سے ہاں. او جے پاک رسول نو اپنی نبوت تے کامل رقم یقین نہ ہوندا جگر دے ٹکڑے لے کے میدان مباہلہ چ نہ آندے. او جے سائیاں نو تواڈے میرے پاک نبی دی نبوت تے کنگ دے دانے جنہاں وی شک ہوندا کدی وی ہاتھ جوڑ کے پنجاں کول معافی. آ جڑا ہن جملہ کہن لگا اینو یاد رکھیا اون تے ساری تقریر یاد رکھو ثواب دا کام ہے پنجاں دی دشان ہے. لیکن جڑی یہ گل کر رہے ہیں شیعہ سنی سید غیر سید اپنا بیگانہ اندر لا باہر لا ہے آ گل نہ بھولی جڑی ہون تینوں دسن لگا. شیعہ بیٹھا سنی بیٹھا سمجھدار آدمی ہے میں نے دس تے صحیح معرفت والا بیٹھا مومنا. اے پاک رسول کلے میدان مباہلہ چ جاندے اسلام نو فتح حاصل نہیں سی ہونی. میں عالم تصور چ کہ یا رسول اللہ تسی نور من نور اللہ سونے اللہ نے اپنے نور تو جدا کر کے تیرا نور بنایا. کلے میدان مباہلہ چ جاندے سائی تہاڈا چہرہ ویندے مرعوب ہو جاندے مغلوب ہو جاندے. وہ 6 سال دا حسین کو چھڑ چوکے لائے 7 سال دا حسن مجتبی انگلی پکڑ 17 سالہ زہرا تے 31 سالہ مرتضیٰ اپنی اہل بیت نو گھروں باہر لے آن دی لوڑ کادی سی. نبی پاک صاحب اللہ کے
ساری امت نو پتا چل جائے صرف میرے منکر تے لعنت نہیں، جڑا قیامت تک اہل بیت دے مقابلے چاہے ہو دے تے بھی قیامت تک بار بار دوسری گل حضور فرما بے شک دوسری گل حضور فرمائی میں اپنے اہل بیت نو میدان مبالغہ نہ لے کے اس واسطے ٹریا کل نو کوئی پاگل کوئی بے وقوف کوئی لمچو اے نہ آخر دے منو قرآن کافی حضور فرمایا اپنی اہل بیت نو نہ لے کے ٹریا تاکہ آن والی نسل نو پتہ چل جائے صرف قرآن سامت ہی کافی نہیں، قرآن سامت دے نال قرآن ناطق دی بھی ضرورت ہے۔ شیعہ سنی پھائی منو عرب دی کسے پھٹی پورا میرے بزرگان دی کثیر لائبریری کسے عربی دی پھٹی پرانی کتاب ہے بابا جی منو لفظ نظر نہیں آئے کہ کسے نے مدینے وچ امام حسن حسین نو یابن البطول یا یابن المرتضی کہہ کے بلایا ہوئے نہیں، عرب جدوں بھی کس نے امام حسن حسین نو بلایا ایک کوئی لفظ آکھیا یابن رسول اللہ او محمد دے پترو ساڈا تواڈے تے سلام ہوئے۔ میں سائنس نال میٹرک کیتا سی تے میرا کلاس فیلو سی حافظ قرآن ہے سی بے ایمان منو کہنے لگا اے تے تواڈی شیعہ دی سمجھ نہیں آوندی میں کہا کیڑی آکھے نسل توڑ دی پیو تو اے حسن حسین علی دے پتر نے تے تسی شیعہ کہندے ہو محمد دے پتر نے میں کہا شیعہ نہیں کہندے قرآن کہندا میں کہا تیسرا پارہ کھول سورہ آل عمران تیسرا پارہ کھول سورہ آل عمران آیت نمبر 61 میں کیا حافظہ کاریہ بے ایمانہ او کلاس فیلو سی نا میں نو آخ لیا کلاس فیلو جی سن میں کیا حافظہ کاریہ بے ایمانہ حافظہ کاریہ بے ایمانہ اگر امام حسن حسین رسول دے پتر نہیں تیسرے پارے سورہ آل عمران دی آیت نمبر 61 وچ ابنانا و ابناکم او کیڑے پتر نے جڑے مصطفیٰ میدان مبارک نال لے کے ٹرے آگے لگا تانوں شیعہ نو بھی تے صرف مبالغے والی آیت آوندی ہے نا اور تے کوئی آیت نہیں آوندی جدے نال ثابت ہوے امام حسن حسین رسول دے پتر نے میں کہا میرے کول ہور بھی آتا سن لا میں حیدری ہاں میں کہا 7واں پارہ سورہ نام رکو نمبر 16 میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان بسم اللہ الرحمن الرحیم بتلک حجتنا آتیناہا ابراہیم علی قومہ نرفع درجات من نشاء ان ربک حکیم علیم ووہبنا لہ اسحاق ویعقوب کلا ہدینا ونوحا ہدینا من قبل ومن ذریتہ داؤد وسلیمان وایوب ویوسف وموسیٰ وہارون وکذلک نجزی المحسنین وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین واسماعیل والیسع ویونس ولوطا وکلا فضلنا علی العالمین ومن آبائہم وذریاتہم واخوانہم واجتبیناہم وہدیناہم الی صراط مستقیم۔ آندے نے شیعہ نو قرآن نہیں آندا ایک بندہ کہندا تواڈے چ حافظ کوئی نہیں میں کہا انے تھوڑے نے حافظ بتھیرے جو کر گلا لیو ساری آیتاں دی وضاحت نہیں کردا ہے دے ٹکڑے دی طرف توجہ چاہنا اللہ قرآن نے فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس اللہ قرآن نے فرمایا عیسیٰ نبی ابراہیم نبی دا پتر ہے عیسیٰ نبی ابراہیم نبی دا پتر ہے مسلمان عیسیٰ نبی دا تے پیو کوئی نہیں سی جے عیسیٰ نبی ماں مریم دی نسبت نال ابراہیم دا پتر کہلا سکدا ہے امام حسن حسین زہرا دی نسبت نال محمد دے پتر کیوں نہیں کہلا سکدا آیت مباہلہ نے اور ان آیتاں نے دس دیتا امام حسن حسین رسول دے پتر آج کوئی اللہم صلی اللہ محمد وآل محمد واجل فرجہم آج کوئی شیعہ دی زد چاکے ماتم حرام ہے زنجیر زنی حرام ہے اسی وہ حرام خور دی گل نہیں مننی کیونکہ جڑا مولا حسین دی ساڑی زد چ مخالفت پا کردا ہے ساڑا کچھ نہیں پیا گواندا اپنی قبر گندی پیا کردا ہے جن نے پیتا تتورا او دا منہ چٹے کتورا وہ اپنی قبر گندی پیا کرنا وہ ساڑا کچھ نہیں بگاڑدا رسول دے پتر دی مخالفت کر وہ جڑے کہندے نے اہل بیت رسول دے کام وچ کیویں شریک ہیں میدان مبالغہ چا کے ویکھ لین انہوں پتہ چلے گا اہل بیت رسول دے کام وچ کیویں شریک ہے اور پنڈ والے میدان مبالغہ چ سائیاں نے سیداں دا حیا کیتا ہے یہ گل ذہن نشین رکھیا سائیاں نے سیداں دا حیا کیتا ہے آج جڑا غیر سید ہو کے سید آج نہ نکاح دا سوچی ہو دی اصل وچ فرق ہو دی نسل وچ فرق میرے بزرگان دی اس موضوع تے کتاب ہے الرحمت المہدات فی اثبات عظمت السادات ایک تے کتاب ہے نا تشہد وچ علی ولی اللہ تو میں پہلے دے گیا تانوں
یہ دوسری کتاب میرے بزرگوں کی میں چھپوائی ہے جہد سید زادی نے کہا غیر سین حرام ہون تے میرے بزرگوں نے 15 قرآن دیا آیتاں لکھیاں 70 فرق لکھے سید تے غیر سید دے درمیان 15 اہل سنت علماء دے بیان نے تے 30 شیعہ علماء دے بیان اور یہ پیغام ہے جڑا میں پورے ملک ورلڈ وچ دے رہا دواں ہتھاں تے قرآن چاہ کے جویں ماں تے دھی نال نکاح حرام ہے اسی طرح غیر سید سید زادی نال نکاح حرام جڑا کوئی ریسرچ چاہتا ہے تو بعد کتاب میں دے کے جاواں دا بڑی کوئی کتاب آ کے لے سکتا ہے عظمت اسمدات موضوع ایک دو سوالات نے کسی بھائی نے دیتے نے تے اپنا ہی بھائی ہے میرا تے کہندا سانو علامہ صاحب ایک مولوی کہتا ہے کہ مولا علی نے کہا کہ جس نے مجھے ان پر فضیلت دی میں انہیں کوڑے ماروں گا ان پر میں نا نہیں لینا ممبر پاک ہے انجی دس وہ شاہ جی انہوں دا نام لین دی لوڑ ہی کوئی نہیں جنہ دا نام پیڑا کر کے لیے پولیس پھڑ لیندی ہے چنگا کر کے لیے اللہ پھڑ لیندا ہے اسی ذکر انہوں دا کریے اگر کسی مولوی نے آگیا کہ مولا علی نے کہا مجھے جس نے اس پار جس نے فضیلت دی میں اسے کوڑے ماروں گا یہ ساڑی شیعہ کتاب کوئی نہیں یہ برادران اسلام دی کتاب دی روایت ہے تے ایدہ راوی جڑا ہے او دا نام ہے سفیان سوری دا سی صلوات پڑھیں بابا سفیان سوری سفیان اپنے کول ہی راکے ساڑھے کول عمران ہی رہن دیتا بچہ سفیان علی روایت تو مننا گے تو آڑے کار دی بندر بانٹ ہے اپنے کار دا تو جمع خرچ کرنا ساڑھی کسے صحیح سنت روایت نال ساڑیاں کتاباں چی بات نہیں ہے دوسری گال کسی نے آیا کہ ایک غلیظ مولوی نے یہ کہا کہ امام حسن پاک دے بارے انہیں کوئی گستاخی کی تھی یہ معصوم نہیں امام حسن پاک وہ معصوم ہے جڑا کوئی کسی برائی دی نسبت معصوم دی طرف دے وہ ملعون ہے جنابی المودت میرے کول موجود ہے جنابی المودت ہے جس مصطفیٰ دا فرمان کالی کمری والی سنکار فرمایا انا و علی والا حسن والا حسین و تیست میں ولدر حسین متاکر معصومون نبی پاک فرمایا میں میرا ویر علی میرا پتر حسن میرا پتر حسین نو لال گو حسین دی لڑی چوسی سارے دے سارے متحربیاں سارے دے سارے معصوم دیاں اے معصومین دی طرف جو کوئی نجازت دی نسبت دیندہ وہ ملعون ہے کیونکہ آیت تطہیر نے بھی دس دیتا ہے کہ نجاست نہ تو دور رہنی نجاست نندہ دے قریب نہیں آ سکتی تے جڑا مولوی غلیظ آ کے کسی نجاست دا ذکر کسی معصوم دی نسبت نال کرے وہ آپ پلیتے تائیں تے پنجا تو دور صلوات پڑھا بابا تے بلندات کرنا تیسری بات آندے نے جی شیعہ اس واسطے پیٹ دے نے جی انہوں بد دعا ہے بد دعا ہے جڑے پٹے حسین دے غم چ انہاں نوں تے بد دعا ہے تے جڑی پٹی رسول دے غم چ داسا مسلماناں انہوں کدی بد دعا لو حوالہ جات بھی سن لو علی حیدر پتر حوالے یاد رکھیں مسند ابو یعلا کتاب ایک مسند احمد بن حنبل 2 مناہج نبوت 3 تاریخ کامل 4 پنجویں کتاب میرے ہاتھ وچ سیرت ابن حشام جلد نمبر دی 4 سوائدہ 312 مرکے دا سجا پاسا تبہ بروت لبنان تیری میری چھوٹی امی جان میں صدقے میں قربان ایڈا سونا بھی کوئی ماں دا نام لیندہ جی ناظر حیدری لیندہ اجے بھی اسی من دے نہیں ام المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے فرمان کم تبالت موان صاحب الباجی امی جان فرمانیہ جی تو نبی پاک فوت ہو گئے نبی پاک دا سر مبارک چولی تو چاک میں سرانے تے رکھیا میں اٹھی کدی منہ تے پٹا کدی چھاتی تے کدی منہ تے کدی چھاتی تے امی جان فرمانیہ نبی دیاں بیویاں بھی رسول دی وفات تے ماتم کر دیاں سن کوئی منہ تے کوئی چھاتی تے میں ڈبل ماتم کر دی سا رسول نال پیار صلوات پڑھے بابا تے بلندا 15 کتاباں نے برادران اسلام دیاں 15 کتاباں ایک چاہ کے دکھا رہے ہیں ایویں تے لوگ منڈیاں چ کیلیاں دے لونگر نہیں صحیح طرح چک بکھاندے جی میں اہتمام پہ کرنا تاکہ کوئی یہ نہ کہ منو کوئی کتاب کھول کے بکھاندا تے بندے دا پتر بندا تے سودا نقد ہے 15 کتاباں برادران اسلام دیاں 5ویں چاہ کے دکھا رہے ہیں شیعہ سنی بھائی تیری میری امی جان حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا رسول دے وصال تے ماتم کیتا ہے جڑے کہندے نے پیٹ دے تاں نے تے انہاں نوں بد دعا ہے بیبے نوں کیدی بد دعا
اچھا ایویں گلاں نے بدوا یہاں دے جدوں مرتے ہیں سارا کچھ کرتے ہیں روندے بھی جے پیٹتے بھی جے تے ساڈی واری انہاں نوں کیوں دشمنی ہے تجھے علی اور حسین سے فرصت ملے تو پوچھ اپنے والدین سے بہرحال مناظرے چ موضوع چھڈ کے نے ماتم دا میں دیتے میرے بزرگاں بڑیاں تقریراں کیتیاں نے میں 2-2 2.5 گھنٹے صرف ماتم دے موضوع تے پڑھیا ہے میں دور سفر کر کے جانا ماتم دے موضوع تے مکمل تقریر پھر کسی ویلے سناواں دا لیکن آ جڑے حوالے تانوں سنائے نے یہ ہن موضوع ماتم دا مناظرے چ چھڈ کے نے آندے نے کریے کی جی آکھیے ماتم حرام ہے تے حیدری اماں کے باہ چھڑ دیں جی آکھیے انہیں غلط کیتا تے ساڈا مذہب گیا جی آکھیے صحیح کیتا تے پھر یا حسین بھی کہنا صلوات پڑھا بابا دا بلندا توجہ توجہ ہے نا آج کی مکمل گفتگو ہے میں تین کو سوالوں کے جواب دیتے ہیں تروں کا رگڑا میں کہ کٹ چھڑنا تمہیں پتہ ہے یہاں میں جواب دے چھڈے مختصر میں اپنے موضوع کی طرف ہونا تے میرے 8ویں امام حضرت امام رضا علیہ الصلوۃ والسلام آزاد ضلع جنوں آ جائے جی توجہ ہے نا تے میرے 8ویں امام کے دور میں عیسائی آئے سن 8ویں امام کو آ گیا تھی نماز روزے کی بڑی گل کر دیو عیسیٰ نبی بڑے روزے رکھتا سی امام رضا پاک فرمایا سائیو تسی تے کہندے ہو عیسیٰ اللہ دا پتر ہے جو اللہ دا پتر سی انہوں روزے رکھن دی کدی لوڑ سی او پنڈ والے تہاڈا میرا 8واں امام وہ امام ہے جڑا چہرہ ویکھ کے دس دے سن مومن ہے کہ منافق 6ویں امام تو بعد سب تو زیادہ جد دین پہنچاون دا جس نوں موقع ملیا والی خراسان امام رضا پاک ہے ایک بندے نو بڑی پیڑی بیماری چمڑی بڑی پیڑی بیماری وہ جان ہی نہ چھڑے ادھ رات دے ویلے پاک رسول دی انہوں زیارت ہوئی پاک رسول نے خواب چ 18 کھجوراں دتیاں وہ بیمار اٹھیا مدینے آیا امام رضا پاک دا باغ سی سرکار کو تشت سی وہ کھجوراں سن نیڑے آیا تو امام رضا نے انہوں 18 کھجوراں دتیاں کہندا ہور دیو امام رضا فرمایا جی خواب چ میرے نانے نے ود کھجوراں دتیاں میرے کول ود لا لا تینوں نہیں پتا میں اپنے دور دا محمد بابا جی قافلہ ٹرن لگا مدینے تو امام رضا پاک فرمایا چھتڑیاں لے لو انہیں کہا بارش دا موسم کو نہیں فرمایا میں رضا جو پہ کہیں نہ چھڑدنیاں لے کے ٹورے آدھے جن پہ انہیں مسلح بارش شروع ہو گئی چڑیاں دا ایک جھنڈ آیا امام رضا کو چڑیاں دا جھنڈ انہیں گیا امام رضا نو سپ ساڑھے گھونسلے چباڑ ہوں ساڑھے بچے کھاندہ چین بوٹ بچے کھان امام رضا علیہ السلام نے نوکر بھیج دیتا انہیں سپ مار دیتا چوکر کلان او سپ مارنا چاہیے پاویں باہر والا ہوے پاویں گھر والا ہوے سپ تے نہیں نہ چھڑنا چاہیے اے مرشد علی عباس گیلانی صاحب یہ گل تانوں کیوں سنائی ہے کہ حق دا امام وہ ہوندا جڑا انساناں دی چھڑ کے جانوراں دی بھی مشکلات حل کرے تے جڑا وچھے کولوں کٹ کھا بے اگر حیدری اونوں امام کیویں مننا میں نہیں دسنا وچھے کول کنے کٹ کھادی ممبر تے نہیں دسنا کیس ہو جاندا ہے میں حیدر شاہ نوں دس نوں پوچھ لیا نہیں توجہ تسی 5 12 14 نال پیار کر دیو مالک بھی تواڈے نال پیار کر دے کافی پڑھ چکے 5 12 14 تواڈا میرا ہونا قبول فرماؤں پیر عارف شاہ دے درجات بلند ہونا یہ تسی پاک نال پیار کر دیو پاک بھی تواڈے نال پیار کر دے احتجاج تبرسی چ 12ویں امام فرمایا شیعو اسی ایک لمحہ تواڈے تو نظر چا لئیے دنیا تو کھا جائے آج تو 50 سال پہلے جعفری صاحب آج تو 50 سال پہلے ایک ذاکر گزریا ذاکر غمگین پٹھان تساں جان دے اوتھے مجلس پڑھیے ہاں تو بیرے تو اوتھے لئیے نا انٹرچینج تو اگے 6-7 پڑھنے شرازی سیدان اوتھے مقام ہے دربار شاہ شیابل اوتھے ایک ذاکر دی قبر ہے میں چوم کے آیا تو دی برسی دی میں ذاکر صاحب مجلس بھی پڑھی اڈا ترتی پور لاگ وہ دی گل سنان لگا میں کہنا سائیں بھی تواڈے نال پیار کر دینے مثالاں دی گل سنان لگا ذاکر مسکین ذاکر سی اول کوئی انہوں ٹائم نہیں سی دیندا نا اصل غلام حسین سی دا پاکاں دے غم چ روندا اینا سی دا نا ہی انہاں غمگین پا چھڈے اول انہوں کوئی ٹائم نہیں سی دیندا تو مجلس پڑھ جے پچھلا ذاکر مس ہو جانا نا ٹریفک جام ہون دی وجہ تو
انہوں آکھنا چل تو ہی زوجرہ برآمد کرا، انہیں شہادت پڑھنی امام رضا علیہ السلام، انہوں آکھنا علم برآمد کرا، انہیں شہادت پڑھنی وادی خراسان، انہوں آکھنا لاہور علی سین دی جوڑی، انہیں شہادت پڑھنی امام رضا۔ 3 سال اس ذاکر نے ممبر تے دوجی شہادت نہیں پڑھی، ذاکر صاحب تائید فرمان دے 3 سال انہیں صرف امام رضا دی شہادت پڑھی۔ 1965 یا 66 وچ وہ ذاکر فوت ہو گیا، مولوی صاحب آئے بن ٹھن کے جنازہ پڑھان، تیز نیری چلی، تیز مولوی صاحب دی پگڑی اڑ گئی، جڑی چادر جی اتنے لیندے نے ٹالی نال جا ٹنگی، سجے پاسے سفید گھوڑے تے ایک ہستی آئی جی دے چہرے تے نقاب آئی۔ گل تے میں کر چھڈی، گل تے میں تانوں سنا چھڈی۔ ہاں بسم اللہ، بے شک ہاں۔ ذاکر نے پہلے آکھیا سی میرا مولوی کوئی جنازہ نہ پڑھائے جنہ دا میں ذاکر ہاں۔ سفید کوڑے تے ہستی آئیے نے ذاکر دا جنازہ پڑھایا، روب بڑا سی اس ہستی دا، کسی دی ضرورت نہیں پوچھ سکتے تسی کون۔ ایک 85 سالہ شیرازی سید سی، آج بھی بیرے جاؤ بزرگ جڑے شیرازی سید نے انہاں کو پوچھ لو، قرآن سر تے رکھ کے پوچھ لو، وہ تائید کرن دے ذرا حیدری گل صحیح سنائی۔ ایک 85 سالہ بزرگ سید سی، تہجد گزار سی، غم حسین چھریاں ماردا سی، نماز تے تشہد وچ علی ولی اللہ دی گواہی بھی دیندا سی۔ انہیں اگے بڑھ کے ہاتھ جوڑ کے پوچھیا تسی آئے بھی ہو تے جنازہ پڑھا کے جاندے بھی ہو، تسی کون ہو؟ اس ہستی نے آکھیا شیعو میں نے سنجانو، 3 سال نے ذاکر نے ممبر تے میری شہادت پڑھی ہے، میں امام رضائی کا دا جب میں دا جنازہ خود نہ پڑھانا۔ 12واں کا پرسہ قبول فرمائے۔ 2 یا 2.5 منٹ میرا دل ہے، آج میرے کو 8ویں امام دی شہادت سن لو۔ امام رضائی کا دا جے میں دا جنازہ خود نہ پڑھانا، تسی پیار کر دیو، مالک بھی تواڈے نال پیار کر دیں۔ میں مجمع کئی ایسے مومنٹ دیکھ رہے ہیں جڑے امام رضا پاک دے روزے دی چوکھڑ چوم کے آئے بیٹھے، میں نے دسو میں کسی دا محل واسدہ پیا جی میں 8ویں امام دا واسدہ ہے، ہمیں کسی دا مال نہیں پیا واسطہ۔ مدینے وچ امامہ دے روزے کوئی نہیں ہوتے تے وٹے پئے نے، 184 کلے وچ حرم امام رضا علیہ السلام دا، 14 وڈے وڈے سین ہیں، 8 دروازے نے سونے دے، جڑے زیارت کر کے آئے ہو، سونے دے منار، انہاں دے منارہ تے موتی نے، وہ اتنے قیمتی ہیں، ایک موتی دی قیمت 3 دفعہ ایران تباہ ہو کے اس موتی نہ دوبارہ آباد ہو سکتا ہے۔ پورا ایران مقروض ہے امام رضا پاک دی نالین مبارک تھا۔ سلطان العرب والا جمع میرا 8واں امام، عربیوں کا بھی بادشاہ امام رضا ہے، اجمیوں کا بھی بادشاہ امام رضا ہے۔ علی ولی اللہ پڑھنے والے ماتمیوں زنجیر ظلم نو ایک گل دے دسو، ایڈا وڈا جو بادشاہ ہے عربیاں دا بھی اجمیاں دا بھی، پھر نماز چے کیوں کہندی ہو سلام علیکہ یا غریب الغربا؟ او ماتمیاں کوئی گل میری سمجھ چاہیے جدی بہن قوم دیاں پہاڑیاں چ رول کے مار جائے اس نو غریب الغربا کہندے۔ 12واں کا پرسہ قبول فرمائے۔ اور جڑا پردیس وچ لاوارث ماریا جائے تو غریب عربی وچ پردیسی نو بھی کہندے نے جڑا پردیس وچ لاوارث ماریا جائے۔ خدا لعنت کرے مامون تے۔ عزادارو انہیں تواڈے میرے 8ویں امام دا گھر جڑا مدینے وچ سی لٹوا چھڈیا ہے۔ عیسیٰ جلودی نامی بندہ گھر لٹن آیا امام رضا دا، امام رضا پاک گھر دے دروازے تے کھڑے سن، لٹن والے نو آکھیا جڑی شادی تینوں لوڑ میں اندروں لیا دینا، اندر داخل نہ ہوئی، علی دیاں دھیاں نے ڈاڑیاں پردہ دار ہیں۔ امام رضا گھر گئے نے، اس ویلے دیاں سیدزادیاں نے قیمتی کپڑیاں دی گٹھڑی تیار کر کے باہر لٹن والے نو بھیجی۔ جتنے سید بیٹھے ہو میں تواڈی کنیز دا پتر ہاں، میں معافی مانگ کے جملہ پہ کہنا، مالک عارف شاہ دے درجات بلند ہوں، معافی مانگ کے سیدو جملہ پہ کہنا، میں عربی کتاباں چ گناہگار رکھن نال پڑھیا 8ویں امام دے زمانے دیاں سیدزادیاں نے اپنے ہتھاں دے نال کناں چوں قیمتی گوشوارے اتار کے لٹن والے نو بھیجن۔ میں کہنا 8ویں امام دے زمانے دیاں سیدزادیاں مجلس وچ تواڈی مصیبت یاد کر کے ماتم کرنا ثواب ہے، لیکن 8ویں امام دے زمانے دیاں سیدزادیاں تساں خوش نصیب ہو، تساں اپنے ہتھاں دے نال کناں چوں گوشوارے اتار کے لٹن والے نو دتے۔ پر ہائے کربلا دی سین سکینہ
ہو کربلا دی چھوٹی بطول تیری اپنی قسمت لوگا تینو گوشوارے اتارن دی مولت نے دیتی انج گوشوارے اتارے تیرا چوڑا رنگین ہو گیا تو بابا بابا کر دی زمین تے جڑ گئی جبرن ہزاروں امام رضا کو مدینہ چھڑوایا گیا تو آڑے میرے 8ویں امام نے میں مدینہ چھڑیا جی میں 28 رجب نو امام حسین نے مدینہ چھڑیا سی امام رضا علیہ السلام توس وچ آئے نے خراسان میں سرکار دے تھے 2 صحابی خواجہ ابو سلط دوسرے دا نام خواجہ مراد مامون بلایا امام رضا علیہ السلام نے اپنی شہادت دے سارے واقعات ابو سلط نو پہلے ہی دس دیتے فرمایا جڑا دربار چو واپس ہوں میرے چہرے تے کپڑا ہوئے میرے نال گل نہ کریں امام رضا مامون دے دربار وچ گئے نے اس نے انگوراں چ زہر ملایا سی تشت کے پیش کر کے کہندا امام رضا نو انگور کھاؤ بڑے چنگے نے میرے امام رضا پاک فرمایا جنت دے انگور ادوں چنگے عزادارو 2 یا 3 دانے امام رضا نے انگوراں دے تناول فرمایا جان دے ہے سن انگوراں چ زہر ہے نبی امیر میں غیب جان ہے کیوں انگور کھا دے کوئی وجہ رزم بے قضا یہی و تسلیم الامر ہے امام رضا نے زہریلے انگور کھا کے دسیا اسی آل محمد خدا دی رضا دے پابند امام رضا انگور کھا کے کھڑے ہوئے ملون پوچھتا کتھے چلے ہو فرمایا ظالمہ جتھے ٹورے آئی آخری جملے نے امام زمانہ توڑا میرا پرسہ قبول فرماؤں زہر اتنا زہریلا سی سید و مومنوں 3 دن تک توڑا میرا 8واں امام امام رضا بستر بیماری تے تڑپ دے رہے تیسرے دن 23 ذکاد 203 ہجری امام رضا دی شہادت ہو گئی ہے امام محمد تقی علیہ السلام امام دی طاقت نال مدینہ تو حسین نے کفن پہنایا تابوت تیار کیتا میں کہ میں جملہ بیان کراں تو برداشت کر سے مومنہ جدو امام رضا دا تابوت تیار ہو کے اٹھیا ایک نکاح پوش بی بی آئی جدا پاسے تے ہاتھ آئی او بی بی ماتم کر کے آکھیا میرے شہیدو تواڈا میں کتھے کتھے ماتم کراں توانو کربلا دے ٹبیاں تے رواں دریائے فرات دے کناریاں تے رواں یا خولی دے تنور تے رواں یا مشہد دے بازاراں وچ رواں اللہ لعنت اللہ علی القوم الظالمین والسیال والذین